محمد بن صلی اللہ علیہ وسلم الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرتین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قابل صدق رامدین طلبہ ایدی اللہ پرسی قرآن تراپی تب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی لائی دے سلسلے دے نشست وچ میاں بیوی دے وچ محبت پیدا کرن دا عمل دس نیا قرآن حکیم دی سورہ روم دی آیت نمبر 21 نوں 21 واری پڑھ کے میٹھی چیز دم کر کے تے دونوں میاں بیوی نوں 7 دن تائیں کھول دے رہو اول احد درود شریف پڑھو انشاءاللہ میاں بیوی دے درمیان محبت پیدا ہو جائے گی اللہ سونے بار کا دل گہرائی دعا کر اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقہ تمام کرا جنیا بیوی نے سچی للہ مجنو والی محبت عطا فرمائی تاکہ کرا چا مر سکون ہوئے اور اولاد دی بہتر تربیت ہو سکے اللہ اکبر کبیر وما علینا الا البلاغ المبین